الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وقال الله تبارك وتعالى في القرآن المجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه
بسم اللہ الرحمن الرحیم لا تجعلوا دعاء الرسول بینکم كدعاء بعضكم بعضا قد يعلم الله الذين يتسللون منكم لواذا فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا خالق ارض و سما دے واسطے جڑا ساری کائنات دا حاجت روا مشکل کشا غوث اعظم دستگیر اور لجپالے فعال لما یرید ہے علی کل شیء قدیر ہے، ساری کائنات دا پالن والا، رزق عطا کرنے والا، بیماریاں لگانے والا اور بیماریاں تو شفاواں عطا کرنے والا، دونوں جہاناں تے اس اکو اللہ ذوالجلال دی بادشاہی ہے۔ خالق کائنات دی تعریفات و تسبیحات، تحمیدات و تمجیدات دے بعد ان گنت لا تعداد اور بے شمار درود و سلام امام الانبیاء سید الاتقیاء شافع روز جزا شفیع المذنبین رحمت للعالمین ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جنہاں نو رب العالمین نے اس کائنات دی ہدایت و رہنمائی واسطے نبی بنا کے مبعوث فرمایا۔ سامعین حضرات، پچھلے خطبہ جمعۃ المبارک دی اندر میں بیان کیتا سی کہ ایسے اعمال، ایسے امور جنہاں دے کرن دے نال انسان دے نیک اعمال ضائع ہو جاندے نے، تباہ ہو جاندے نے، برباد ہو جاندے نے۔ چار امور دا میں تذکرہ کیتا سی۔ کہ اللہ ذوالجلال دیاں آیتاں دا انکار کرنا اور اللہ ذوالجلال دے نال ملاقات تو انکار کرنا، انسان دا مرتد ہو جانا یعنی دین اسلام نو اختیار کرن تو بعد پھر اینو چھڑ جانا، کسے ہور مذہب نے اختیار کر لینا۔ تیسرا میں بیان کیتا سی کہ اللہ ذوالجلال دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا، شرک کرن دے نال ساریاں کیتیاں ہوئیاں نیکیاں اللہ ذوالجلال ضائع کر دیندے نے۔ چوتھی بات میں عرض کیتی سی کہ حق بات دا پتہ لگن تو بعد نبی کائنات دی مخالفت کرنا۔ ایتھوں ہی اج دے عظیم و شان خطبہ جمعۃ المبارک دا میں آغاز کر رہا ہاں
کہ نبی کائنات علیہ الصلاۃ والسلام دی بے ادبی کرن دے نال بھی انسان دیاں کیتیاں ہویاں نیکیاں ضائع ہو جاندیاں نے۔ یعنی پنجواں کام، پنجواں امر، پنجواں عمل جیڑا جندے کرن دے نال انسان دیاں کیتیاں ہویاں نیکیاں ضائع ہو جاندیاں نے، کیتے ہوئے اعمال برباد ہو جاندے نے، وہ ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بے ادبی کرنا۔ کیونکہ اللہ ذوالجلال نے مسلمانانو نبی کائنات رؤوف الرحیم نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا احترام، آپ دا ادب، آپ دی عزت کرن دا حکم دیتا ہے۔ آپ دی بے ادبی مسلمان دی شایان شان نہیں ہے۔ تو اللہ ذوالجلال دا قرآن ایہو بات سمجھا رہا، غور کر دے جانا، مالک کائنات نے بڑے پیارے انداز دے نال اے بات سانو سمجھائی ہے کہ اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو، اگر نبی کائنات علیہ السلام نو تسیں بلانا ہوئے تے آپ نو اچھے اور نرم انداز دے وچ بلانا ہے۔ آپ دا نام اس قدر سختی نال نہیں لینا جویں تسیں آپس دے وچ ایک دوسرے نو مخاطب کر دے ہو، ایک دوسرے نو بلاندے ہو۔ غور کرنا قرآن مجید تے اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا، فرمایا لا تجعلوا دعاء الرسول، لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا۔ اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو، اگر تسی نبی کائنات نو بلانا ہوئے، آمنہ دلال رؤوف الرحیم نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مخاطب کرنا ہوئے تے تسی انج آوازاں نہیں مارنیاں، انج آوازاں نہیں مارنیاں، آپ نو اس انداز دے نال مخاطب نہیں کرنا جس انداز دے نال تسی آپس دے وچ ایک دوسرے نو مخاطب کر دے ہو۔ لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا۔ اللہ اکبر کبیرہ، کیونکہ اللہ ذوالجلال انہاں لوگاں نو بھی جان دینے، انہاں منافقین نو بھی جان دینے کہ جنہاں تے محبوب کائنات دا خطبہ سننا ناگوار گزردا سی۔ قد یعلم اللہ الذین یتسللون منکم لواذا۔ اللہ ذوالجلال انہاں لوگانوں بھی جان دینے کہ جیڑے سونے محبوب دا خطبہ سننا نہیں سی چاندے اور صحابہ دی آڑ لے کر کے وہ مسجد وچوں باہر چلے جاندے سن نار۔ اللہ اکبر کبیرہ، حالانکہ انہاں لوگانوں چاہیدہ کی سی فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ۔ انہاں لوگانوں اللہ ذوالجلال دے کولوں ڈرنا چاہیدہ سی کہ کتے اے نہ ہوئے کہ اللہ ذوالجلال انہاں نو
مصیبت دے اندر پھنسا دے وے اللہ ذل جلال انہاں نو پریشانی دے اندر پھنسا دے وے اللہ اکبر کبیرہ کیونکہ اللہ ذل جلال دی ذات و ذات ہے اللہ ذل جلال دی ذات و ذات ہے اگر کسے نو مصیبت دے اندر پھنسا دے وے تے کوئی ٹال سکدا کوئی نہیں ٹال سکتا ہے اللہ اکبر کبیرہ اس واسطے میرے بھائیوں اللہ ذوالجلال دی مخالفت تو ڈرنا چاہیے اور پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مخالفت تو ڈرنا چاہیے نا اللہ اکبر کبیرہ اور اللہ ذوالجلال دے قرآن دا دوسرا مقام غور کر دے جانا فرمایا یا ایوہ الذین آمنوا اللہ ذوالجلال نے تے بھی ایمان والا مخاطب فرمایا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی اے ایمان والیو اگر تسی نبی دی موجودگی دے وچ آقا دی موجودگی دے وچ اگر تسی مخاطب کرنا ہے اگر تسی آپس دے وچ بات چیت کرنی ہے اے ایمان والیو تواڈیاں آوازاں سونے محبوب تو اچیاں نہیں ہونیاں چاہیدیاں تواڈی آواز اللہ ذوالجلال دے نبی تو اچھی نہیں ہونی چاہیے اللہ اکبر کبیرہ سامنے حضرات اس آیت شان نزول دے متعلق مفسرین نے مختلف آیات مختلف روایات نقل کیتیاں نے ان دے وچ ایک روایت اے وے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ انج کر کے آقا دے کول تشریف فرمانے اے چند سوار بنی تمیم دے چند سوار آقا دی خدمت دے وچ حاضر ہوئے نے تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے ایک بندے دی طرف اشارہ کیتا ہے کہ سونے محبوب جی اینو اپنے لوگاں دا حاکم مقرر کر دیتا جاوے اینو اپنی قوم دے وچ حاکم مقرر کر دیتا جاوے اور حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے کسے دوسرے آدمی دا نام لیا کسے دوسرے آدمی دی طرف اشارہ کیتا ہے حضرت عمر بن خطاب نے جدوں اشارہ کیتا ہے کسے دوسرے آدمی دا نام پیش کیتا ہے نا تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے نے کیا عمر تو میری مخالفت کرنا چاہنا ہے تو حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ کہندے نے نہیں صدیق میں تیری مخالفت نہیں کرنا چاہتا ہے بہرحال سامنے حضرات اس بات تے حضرت ابو بکر صدیق اور حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہما دی بحث ہوئی ہے تے انہاں دی آواز سونے تو اچھی ہو گئی بلند ہو گئی ہے اللہ اکبر کبیرہ ہے جدوں ہی انہاں دی آواز سونے دی موجودگی دے وچ آقا موجود نہیں آپ دی موجودگی دے وچ آواز بلند ہوئی ہے اللہ ذوالجلال نو انہاں دا اچھا بولنا پسند نہ آیا مالک کائنات نے اسی ہی ٹائم قرآن مجید نازل فرما دیتا اسی ہی ٹائم قرآن مجید نازل فرما دیتا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول کجہر بعضکم لبعض اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو نبی کائنات دی موجودگی دے وچ کون اچھی بولے نے ایک صدیق تے ایک او صحابی ہے جنہاں نو اللہ ذوالجلال دے پاک نبی نے اپنی نبوت والی زبان چو
منگ کر کے لے آئے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ جدوں انہاں دا اچھی بولنا اللہ ذوالجلال نو پسند نہیں آیا تے میں اور تسی کس باغ دی مولیاں، میں اور تسی کی چیز ہاں کہ اسی اس آقا دے نام لین تے بے ادبی کریے، اس آقا دی مخالفت کریے، اس آقا دی سنت دی مخالفت کریے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ سامنے حضرات صحیح بخاری دے وچ، بخاری شریف حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ نے سارا واقعہ ایہو بیان کیتا ہے، لیکن اینڈ دے وچ انہوں نے اس بات دا اضافہ کیتا ہے نا کہ جدو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی جدو آواز بلند ہوئی ہے، اللہ ذوالجلال نے قرآن مجید دی آیت نازل فرمائی ہے۔ اس آیت تو پہلی آیت یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ بین یدی اللہ بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ اللہ ذوالجلال نے اے آیت نازل کیتی ہے اور اندے تو اگلی آیت بھی نازل کیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تو سامنے حضرات جڑی بات میں سمجھانا چاہنا، جڑی بات میں عرض کر رہے ہیں کہ سونے محبوب دی بے ادبی کرن دے نال انسان دیاں کیتیاں ہویاں نیکیاں، کیتے ہوئے نیک اعمال ضائع ہو جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے کہ اے مومنو مسلمانو، اگر تہاڈی آواز سونے محبوب تو اچھی ہوئے گی، اگر تسی سونے محبوب دی مخالفت کرو گے، پھر یاد رکھ لو ان تحبط اعمالکم ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ پھر یاد رکھ لو اللہ ذوالجلال تواڈے اعمال ضائع کر دے گا، تواڈیاں کیتیاں ہویاں نیکیاں برباد کر دے گا اور تانوں پتہ بھی نہیں چلنا، تواڈیاں نیکیاں ضائع ہو جان گیاں، تانوں شعور بھی نہیں ہونا۔ اللہ اکبر کبیرہ۔ اور مالک کائنات دے قرآن دا تیسرا مقام غور کر دے جانا ہے، اللہ ذوالجلال نے ایتھے بھی سونے محبوب دا ادب کرن دا حکم دیتا ہے نا، سونے محبوب دے نال بات کرن دا، سونے محبوب دا ادب کرن دا سانو سلیقہ دسیا ہے، طریقہ دسیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا اِنَّا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ ذوالجلال نے ایتے بھی سانو یہ حکم دیتا ہے نا، فرمایا اے دنیا والیو، میں سونے محبوب نو گواہی دین والا بنا کر کے بھیجے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ خوشخبریاں سنان والا اور تانو آخرت دے کولوں، آخرت دے عذاب دے کولوں ڈراون والا بنا کے بھیجے آئے نا۔ تانو چاہیدہ ہے کہ تسی اس اللہ ذوالجلال تے ایمان لے کر کے آؤ اور ان دے آخری پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم تے ایمان لے کر کے آنا ہے۔ ایمان لیان تو بعد اللہ ذوالجلال نے فرمایا ہے وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ، ایمان والے ہونے جڑے سونے محبوب دی مدد بھی کر دینے، آقا دی عزت کر دینے، توقیر کر دینے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ اس واسطے میرے بھائیو پنجواں کام جیڑا ہے جن دے کرن دے نال ساڈیاں کیتیاں ہویاں نیکیاں، ساڈے کیتے ہوئے نیک اعمال اللہ ذوالجلال ضائع کر دیں گے، وہ ہے سونے محبوب دی بے ادبی کرنا۔ میرے بھائیو اسی اس سونے محبوب دا ادب و احترام کیوں نہ کریے؟ سانو اس سونے دی عزت کرنی چاہیے جنہوں اللہ ذوالجلال نے ساری کائنات دا امام بنا کر کے بھیجیا۔ 1,24,000 انبیاء کرام علیہ السلام دا امام بنا کر کے بھیجیا ہے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ اس سونے محبوب دا ادب کرنا چاہیے۔ کیڑا محبوب ہے؟ او کرما والا کریم آیا۔ سامنے حضرات اس سونے محبوب دی عزت کرنا ہوئے گی۔ او کرما والا کریم آیا، مٹھی بولی تے کھل کے عظیم آیا، جندے لباں تے رب بول دسی، سونا رحمت موتی رول دسی، اور جندہ بولنا رب دا کلام آیا، جندہ بولنا رب دا کلام آیا، کائنات دا کلہ امام آیا۔ اس سونے محبوب دی عزت کرنی ہے، اس سونے محبوب دا ادب کرنا ہے، احترام کرنا ہے۔ کیڑا محبوب ہے؟ جندے حسن تے رب وی ناز کرے، اندے نال کیڑا پرواز کرے۔ تو یاسین مزمل دے، تو یاسین مزمل دے، پا رب کولوں لقب تے شان آیا، تو یاسین مزمل دے، پا رب کولوں لقب تے شان آیا، کائنات دا کلہ امام آیا، اور بچیاں روندیاں تے کرلاندیاں نو، آقا دے ہاتھوں پہلے بچیاں روندیاں تے کرلاندیاں نو، قبراں وچ پورے آ جاندا سی، اونا بے کس تے مجبوراں لئی، اونا بے کس تے مجبوراں لئی، سونا رحمت دا لے کے پیغام آیا، کائنات دا کلہ امام آیا۔ کندی بات مننی ہے، کندہ ادب کرنا ہے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ سامنے حضرات چھٹا کم ایوے، چھٹا کم، چھٹا امر، چھٹا عمل جندے کرن دی وجہ تو اللہ ذوالجلال انسان دیاں کیتیاں ہویاں نیکیاں برباد کر دیندے نے۔ انسان دیاں کیتیاں ہویاں نیکیاں انسان دے کیتے ہوئے نیک اعمال ضائع کر دیندے نے۔ اللہ اکبر کبیرہ او ہے نفاق، بندے دا منافق ہونا، اعتقادی نفاق ہونا۔ اعتقادی نفاق کی ہوندا ہے کہ بندے نے اسلام قبول کیتا ہے، ظاہری طور تے مسلمانہ دا ساتھ دے رہا ہے، لیکن
باطنی طور تے اندرونی طور تے کافراں دے نال پوری پوری مدد کردا ہے، مسلماناں دیاں گلاں مسلماناں دے وچ بیٹھ کے سن کر کے کافراں نو جا کے دسدا ہے، مسلماناں دے بھید ظاہر کردا ہے۔ محبوب کائنات فرماندے نے کہ ایسے منافق بندے دے اللہ ذوالجلال کوئی نیک اعمال کوئی نیکی قبول نہیں کردا، ایسے منافق بندے دی کوئی نیکی نہیں ہے جیڑا نام دا مسلمان ہے، مسلماناں دے وچ بیٹھدا ہے، قسماں اٹھا کے مسلماناں نو یقین دلاندا ہے کہ میں مسلمان ہاں، میں تہاڈا خیر خواہ ہاں۔ اللہ ذوالجلال دا قرآن ایسے بندے دے بارے اعلان فرما رہا، غور کر دے جانا، مالک کائنات دا قرآن اعلان فرما رہا، فرمایا وَيَقُولُ الَّذِينَ آمَنُوا أَهَؤُلَاءِ الَّذِينَ أَقْسَمُوا بِاللَّهِ جَهْدَ أَيْمَانِهِمْ إِنَّهُمْ لَمَعَكُمْ حَبِطَتْ أَعْمَالُهُمْ فَأَصْبَحُوا خَاسِرِينَ۔ اللہ ذوالجلال فرماندے نے ایمان والے پوچھن گے کہ ہؤلاء الذین، کیا ایہو یو لوگ نے جنہاں نے اللہ دے نام دیاں قسماں کھا کر کے مسلماناں نو وعدہ دلایا، مسلماناں نو یقین دلاندے رہنے کہ اللہ دیاں قسماں اٹھا کر کے یقین دلاندے رہے کہ اسی تواڈے خیر خواہ ہیں، اسی مسلماناں تے تواڈے واسطے بہتر سوچن والے آئے۔ اللہ ذوالجلال نے انہاں منافقاں دے بارے پردہ اٹھایا، انہاں منافقین دے بارے مالک کائنات نے فرمایا ہے۔ اللہ فرماندے نے اے لوگ جھوٹیاں قسماں اٹھاندے نے، اے لوگ تواڈے خیر خواہ نہیں، اے لوگ مسلمان نہیں بلکہ منافق نے۔ اور اللہ فرماندے نے میں انہاں دے ساریاں نیکیاں، انہاں دے سارے نیک اعمال میں ضائع کر دیتے نے، انہاں دے نیک اعمال ضائع ہو گئے نے، اور اے جڑے لوگ نے گھاٹا اٹھان والے، نقصان اٹھان والے، خسارہ اٹھان والے لوگاں دے وچ شامل ہو جان گے۔ اے لوگ گھاٹا اٹھان والے لوگاں دے وچ شامل ہو جان گے۔ سامنے حضرات اللہ ذوالجلال دا قرآن دا دوسرا مقام غور کرنا، سورہ احزاب اللہ ذوالجلال نے منافقین دے بارے اے سانو سمجھایا، سانو اے دسیا کہ جڑے منافق نے وہ تواڈے خیر خواہ نہیں ہو سکتے۔ غور کرتے جانا، اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، فرمایا عشیحتن علیکم فَإِذَا جَاءَ الْخَوْفُ رَأَيْتَهُمْ يَنْظُرُونَ إِلَيْكَ تَدُورُ أَعْيُنُهُمْ كَالَّذِي یغشا علیہ من الموت۔ اے سونے محبوب جی، تو جدوں بھی انہاں منافقاں نو دیکھیں گا، انہاں منافقاں تے غور کریں گا، اے تواڈے خیر خواہ نہیں، یہ بڑی بخیلی کر دینے، مسلماناں دا ساتھ دین تے اے بڑا بخل تو کم لیندے نے، بڑی بخیلی کر دینے۔ اور جدوں انہاں نو تو جنگ دے وچ شرکت دا کہیں گا، جدوں کوئی جنگ آئے گی، جدوں کوئی لڑائی دا موقع آوے گا، ایسے انہیں محبوب تو ویکھیں گا کہ اے اپنیاں اکھاں نو کیویں پھیر دینے، اے اپنیاں اکھاں نو انج گھما گھما کے، اپنیاں اکھاں نو انج پھیر پھیر کے تیرے وال ویکھ دینے کہ جویں موت دے ٹائم بندے تے موت دی غشی تاری ہوندی ہے، جویں موت دے ٹائم موت دی غشی دے وچ بندہ اپنی اکھاں نو پھیردا اے۔ اے سونے محبوب جی، اس واسطے مسلماناں دے خیر خواہ نہیں ہو سکدے۔ غزوہ احزاب دے وچ نا چند لوگ ایسے سن جڑے نام دے مسلمان سن لیکن کافراں دا ساتھ دین والے سی۔
ਅੰਦਰੂਨੀ ਤੌਰ ਤੇ ਕਾਫਰਾਂ ਦਾ ਸਾਥ ਦੇਣ ਵਾਲੇ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਾਫਰਾਂ ਨੂੰ ਦੱਸਣ ਵਾਲੇ, ਤੋ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਗਜ਼ਵਾ ਅਹਜ਼ਾਬ ਦੇ ਮੌਕਿਆਂ ਤੇ ਫਿਰ ਉਹਨਾਂ ਦਾ ਇਹ ਪਰਦਾ ਫਾਸ਼ ਕਰ ਦਿੱਤਾ। ਉਹਨਾਂ ਮੁਨਾਫਿਕੀਨ ਦੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਛੁਪੀਆਂ ਹੋਈਆਂ ਬਾਤਾਂ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਜ਼ਾਹਿਰ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਕਿ ਸੋਨੇ ਮਹਿਬੂਬ ਇਹ ਤੁਹਾਡੇ ਖੈਰ ਖਾ نہیں ہے۔ اس واسطے میرے بھائیو جیڑا منافق بندہ ہے، منافقت رکھنے والا، مسلمانہ دے نال بھی حامیاں بھرنے والا لیکن غیر مسلمان دے نال بھی ساتھ دین والا، اللہ ذوالجلال ایسے منافق بندے دی کوئی نیکی قبول نہیں کرن گے۔ میرے بھائیو جدوں کوئی نیکی نہ ہوئے گی تو کل اللہ ذوالجلال نو کی جواب دے گا۔ تو بہرحال چھٹا کام جیڑا بندہ منافق ہوئے گا اللہ ذوالجلال اندیاں کیتیاں ہویاں نیکیاں بھی ضائع کر دیں گے۔ ستواں امر، ستواں کام جیڑے کرن دے نال جن دی وجہ تو انسان دے کیتے ہوئے نیک اعمال ضائع ہو جاندے نے، وہ ہے ریاکاری، وہ ہے ریاکاری۔ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم، سامن حضرات غور کر دے جانا، امام الانبیاء علیہ السلام نے فرمایا، سامن حضرات اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اے دنیا دے اندر زندگی بسر کرنے والو، اے دنیا والیو، اے میرے صحابہ دی جماعت اور قیامت تک دے آن والے لوگو، میں نو سب تو زیادہ ڈراندا ہے کہ تاڈے جڑا شرک اصغر ہے کہ تسی شرک اصغر دے وچ مبتلا نہ ہو جاؤ۔ اللہ اکبر کبیرہ۔ صحابہ پوچھ دے نے پاک نبی جی سونے محبوب جی شرک اصغر کنوں کیا جاندہ ہے؟ اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے کہ اے دنیا والیو، اللہ ذوالجلال کل قیامت دا دن ہوئے گا، کل قیامت دا دن ہوئے گا، مال کے کائنات نیک اعمال کرنے والے لوگانوں انہاں دی جزا دے رہے ہوں گے، نیکیاں کرنے والے لوگانوں انہاں دا انعام دے رہے ہوں گے، لیکن جدوں چند لوگ ایسے آن گے، اللہ ذوالجلال دے کول ایسے لوگ آن گے جنہاں نے نیک اعمال تے کیتے ہون گے لیکن انہاں دے اس عمل دے وچ اللہ دی رضا شامل نہیں ہوئے گی۔ اللہ ذوالجلال فرمان گے کہ میرے کول آن والے ہو، میرے کول تواڈے واسطے کوئی جزا نہیں، کوئی انعام نہیں، تسی انہاں لوگاں دے کول چلے جاؤ جنہاں دے واسطے تسی یہ نیک عمل کر دے رہ جے، جنہاں نو خوش کرن واسطے، جنہاں نو دکھلان واسطے تسی یہ نیک عمل کر دے رہ جے، جاؤ آج انہاں دے کول ہی چلے جاؤ، میرے کول کوئی چیز نہیں ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے کہ سونے محبوب دے کولوں سوال کیتا ہے، میں سوال کیتا کہ سونے محبوب جی اگر ایک بندہ جنگ دے وچ شریک ہوندا ہے، ایک بندہ جنگ دے وچ جاندا ہے، وہ بندہ ایک خواہش رکھدا ہے کہ میری دنیا تے شہرت بھی ہو جاوے، لوگاں دے وچ میری شہرت بھی ہو جاوے اور اللہ ذوالجلال مینوں اجر بھی عطا کر دینا، اے سونے محبوب جی یہ تے دسو نا اس بندے نو کوئی انعام ملے گا کہ نہیں؟ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرمان دینے لا شیعہ لا شیعہ۔ اے میرے کولوں سوال کرنے والے جس بندے دے دل دے وچ خواہش ہوگی کہ اللہ ذوالجلال مینوں اجر بھی دے دے تے میری شہرت بھی ہو جاوے، اللہ ذوالجلال انہوں کوئی اجر نہیں دیں گے، ان دا کوئی انعام نہیں ملے گا۔ کیوں؟ ان دے دل دے وچ دکھلاوا آ گیا ہے، ان دے دل دے وچ ریاکاری آ گئی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے بھائیو اگر اللہ ذوالجلال کوئی نیکی کرن دی توفیق دے دے وے، اگر نمازاں پڑھن دی توفیق مل جاوے، اگر روزے رکھن دی توفیق مل جاوے، کوئی بھی نیکی اللہ ذوالجلال
जलाल करन दी तौफीक दे देवे ते उहदे विच दुनिया दा दिखलावा नहीं होना चाहिए, लोगों को खुश करना मकसद ना होवे। अल्लाह जुल जलाल फिर वो तुहाड़ियां नेकियां कबूल करनगे। अगर दुनिया नू खुश करना मकसद होया, दुनिया दे विच अपना नाम कमाना मकसद होया, आका फरमांदे ने, अल्लाह जुल जलाल दे पाक नबी फरमांदे ने, ला यकबलो, अल्लाह जुल जलाल कोई भी अमल कबूल नहीं कर दे। इन्नल्लाह ला यकबलु मिनल अमले इल्ला मा कान लहू खालिसा वबतुग़िय बिही वजह। जिस बंदे ने अमल कीता है और उनका अमल सिर्फ और सिर्फ अल्लाह दी रजा वास्ते होया है, अल्लाह जुल जलाल ओहो ही अमल कबूल करनगे, उनदे तो इलावा कोई अमल कबूल, कोई भी अमल कबूल नहीं होना है। अल्लाह अकबर कबीरा। छठा काम, सातवां काम रियाकारी। छठा काम दस्या सी बंदे नूं मुनाफिक नहीं होना चाहिए। और सातवां काम, अगर नेकी दी तौफीक मिल जाए तो रियाकारी नहीं करनी, दिखलावा मकसद नहीं होना चाहिए, बल्कि अल्लाह दी रज़ा मकसूद होनी चाहिए। और मेरे भाइयों, अठवां काम, अठवां अमर जेड़ा करन दे नाल इंसान दे कीते हुए नेक अमाल ज़ाया हो जाते ने, वो है नमाज़ां दा ज़ाया करना, नमाज़ां दा छड़ देना, बंदे दा बेनमाजी होना। गौर करते जाना, अल्लाह जुल जलाल दा कुरान इस बात का ऐलान फरमा रहा है। मालिक कायनात ने फरमाया, हाफिज़ू अलस सलावात वस्सलातिल वुस्ता। अल्लाह जुल जलाल दा कुरान बात सानू समझा रहा है, ए दुनिया दे अंदर जिंदगी बसर करने वालों, सारे मुसलमानों नू पंजा वक्त दी नमाज, पांच नमाज़ों की हिफाजत करनी चाहिए। सालावात जमा दा सीगा है, सारिया नमाज़ों की हिफाजत करनी चाहिए। और ख़ास तौर पर जेड़ी असर दी नमाज है, वस्सलातिल वुस्ता, दरमियानी नमाज यानी असर दी नमाज, ख़ास तौर पर अल्लाह जुल जलाल ने असर दी नमाज के बारे हुक्म दिता है ना, असर दी नमाज की पाबंदी करनी है। क्यों? मेरे और ताड़े पाक पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आका फरमाते ने, मन तरका सलातुल असरी, आका फरमाते ने, मन तरका सलातुल असरी फ़क़द हबित अमलो। जिस बंदे ने जान बुझ के असर दी नमाज छड़ दी, जिस बंदे दी असर दी नमाज छुट गई, फौत हो गई, अल्लाह जुल जलाल उस बंदे दियां नेकियां ज़ाया कर देंदे ने। फ़क़द हबित अमलो, उनके कीते हुए अमाल ज़ाया हो गए। इस वास्ते मेरे भाइयों, नमाज़ां दी पाबंदी करो। ये नहीं कि चार नमाज़ां पढ़ लियां एक छड़ दी, या एक पढ़ ली चार छड़ दित्तियां, ना ना मेरे भाइयों, पंजे नमाज़ां पढ़ोगे तो अल्लाह जुल जलाल दे हाँ कामयाब होवोगे। अगर अपनी मर्जी करोगे तो मेरे भाइयों साड़ियाँ कीतियां हुई नेकियां भी ज़ाया हो जाएंगियां। इस वास्ते मेरे भाइयों मैं पैगाम देना चाहना कि पंज वेले रब दी नमाज पाड़ी बंदे आ, तू पंज वेले रब दी नमाज पानी बंदे आए। शैतान आखे लग के ना जावी सूली टंगिया, तू पंज वेले इज्जत ना रोज़े दी, ना अज़मत कुरान दी, हर वेले पईए तेनों दुनिया कमान दी। हमान ते शदाद नम रूद रंग रंगे आए। शैतान आखे लग के ना जावी सूली टंगे आ, तो पंज वेले
اور اللہ اگے جھکن والے نہ پریشان ہون گے، اللہ اگے جھکن والے نہ پریشان ہون گے، حشر نو او سائے تھلے عرش دیکھ لون گے، اور وضو والا جسم جاسی نور نال رنگے آئے، وضو والا جسم جاسی نور نال رنگے آئے، شیطان آنکھیں لگ کے نہ جاویں سولی ٹنگے آ تو 5 ویلے۔ اللہ اکبر کبیرہ۔ اور نمازیاں دے بارے خوشخبری ہے کہ نمازی جڑے بندے نے نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا ہے، نمازیاں نے پانی جا کے حوض تو جے پیونا ہے، جنت دے باغاں وچ موج نال جیونا ہے۔ اللہ کرے میں بھی جائے توحید وچ رنگے آئے، اللہ کرے تو بھی جائے توحید وچ رنگے آئے، تو 5 ویلے رب دی نماز پڑھ بندے آئے۔ سامنے حضرات، 8واں امر، 8واں کم جن دی وجہ تو انسان دیاں نیکیاں ضائع ہو جاندیاں نے، وہ ہے جڑا بندہ بے نماز ہے۔ نماز نہیں تے جویں مرضی نیکیاں کردہ رہے، قابل قبول نہیں ہے۔ کیوں؟ مسلمان اور کافر دے درمیان جڑا فرق کرنے والا عمل ہے وہ کیا ہے؟ نماز۔ میرے بھائیو آپ ہی غور کر لو کہ جڑے نماز پڑھتے نے یا نہیں پڑھتے، اپنا شمار ویکھ لو کہ تہاڈا شمار کنہ دے وچ ہو رہا ہے۔ میرے بھائیو 9واں امر، 9واں اور آخری کم جن دے کرن دے نال انسان دیاں کیتیاں ہویاں نیکیاں تباہ و برباد ہو جاندیاں نے، وہ ہے اللہ دے بندیاں دی حق تلفی کرنا، کسے دا حق مارنا، کسے تے ظلم و زیادتی کرنا۔ میرے اور تاڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، صحیح مسلم دی حدیث ہے، امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا نے صحابہ دے کولوں سوال کیتا ہے، اے میرے صحابہ کیا تسی جان دے ہو کہ مفلس بندہ کون ہے، غریب کون ہے؟ صحابہ کہندے نے کہ اللہ دے پاک نبی جی، المفلس فینا من لا درہم لہو ولا متاع۔ اے سونے محبوب جی، ساڑھے نزدیک مفلس بندہ ہووے کہ جن دے کول مالو متا نہ ہووے، جن دے کول دولتہ نہ ہونا، جن دے کول بینک بیلنس نہ ہووے، جن دے کول کوٹھیاں مربے نہ ہونا۔ اب محبوب کائنات علیہ السلام فرماندے نے، نہیں نہیں میرے صحابہ، مفلس بندہ وہ نہیں ہے، بلکہ مفلس بندہ وہ ہوئے گا قیامت والے دن آئے گا، یاتی یوم القیامہ بصلاۃ و صیام و زکات۔ قیامت والے دن آئے گا، انہیں نمازاں بڑیاں پڑھیاں ہون گیاں، انہیں روزے بھی رکھے ہون گے، زکاتاں بھی ادا کردہ رہا ہوئے گا، لیکن یہ نیک کام کرن دے نال نال انہیں کسے دا حق کھادا ہوئے گا، کسے تے ظلم کیتا ہوئے گا، کسے نو تھپڑ مارا ہوئے گا، کسے دا خون بہایا ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ ہے۔ اللہ ذوالجلال فرشتیاں نو کہیں گے کہ اے میرے فرشتیو، اس بندے نے جنہ لوگاں تے ظلم کیتے نے، زیادتیاں کیتیاں نے، اندیاں نیکیاں انہاں نو دیندے جاؤ نا، ان دی جنیے نے زیادتی کیتی ہے، ان دی زیادتی دے بدلے دے وچ، انہاں ہی بدلے دے وچ اندیاں نیکیاں انہاں نو دیندے جاؤ نا۔ اللہ اکبر کبیرہ ہے۔ سامنے حضرات، اس بندے دیاں نیکیاں ختم ہو جان گیاں، لیکن بدلہ لین والے اجے باقی ہون گے۔
आका फरमाते ने इंदियां नेकियां खत्म हो जाएंगियां, अजे बदले लैन वाले होर खड़े होंगे। अल्लाह जुल जलाल फरिश्ता नूं हुक्म देंगे कि मेरे फरिश्ते हो, इस बंदे दियां जिस बंदे दियां नेकियां खत्म हो गईयां, इंज करो जेड़े बदला लैन वाले ने उनदे भी गुनाह उन्हां लोगां दे गुनाह इंदे गले च पा के इंदे खाते च पा के इनू जहन्नम रसीद कर देवो। उन्हां बंदियां दे गुनाह जिंदे नाल दुनिया ते ज़्यादतियां करदा रहा, जुल्म करदा रहा, उन्हां दे गुनाह इंदे पलड़े विच पा करके इनू जहन्नम रसीद कर दिता जाएगा। आका फरमांदे ने मेरी उम्मत दा बंदा मुफलिस होएगा। वो बंदा मुफलिस है, उस टाइम कोई नेकी भी मिलनी, कोई नेकी नहीं मिलनी। इस वास्ते मेरे भाइयों, इस दुनिया ते रहंदिया होया नमाज़ां दी पाबंदी भी करनी है, रोज़े भी रखने ने, ज़कात भी अदा करनी है, लेकिन उनदे नाल नाल हकूकुल इबाद दा भी ख्याल रखना है। अगर ख्याल रखांगे अल्लाह जुल जलाल साड़ियाँ सारियां कीतियां होइयां नेकियां नू कबूल फरमा लेंगे और अल्लाह ज़खीरा आखरत बना देंगे। इस वास्ते मेरे भाइयों, 10वां काम कि जेड़े बंदे कई अपने मुआशरे दे विच कई बंदे ऐसे वेखने कि अल्लाह दी कसम उठा के कहिंदे ने कि अल्लाह ने तेनू माफ़ कोई नहीं करना, तो अल्लाह जुल जलाल कहिंदे ने कि बंदिया तेरे कोल की इख्तियार है कि तू एवें किसे ते कुफर दे फतवे लांदा रवें, एवें तू किसे नू जहन्नमी करार देंदा रवें। अल्लाह जुल जलाल दे कुरान दे गौर करना, मालिक कायनात ने फरमाया या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम, ए दुनिया के अंदर जिंदगी बसर करने वालों, अल्लाह जुल जलाल इस बात का ऐलान फरमा रहे ने, फरमाया कुल या इबादी अल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिर रहमतिल्लाह। ऐसो ने महबूब जी ना दुनिया वालों कह दियो गलतियां हो जान, गुनाह हो जान, लेकिन तुसी अल्लाह दे दर ते आना है, अल्लाह दी रहमत तो ना उम्मीद नहीं होना है, अल्लाह दी रहमत तो मायूस नहीं होना है। क्यों? अल्लाह जुल जलाल ते बख्शने वाला है, सारी कायनात दा पालन वाला है। इन्नल्लाह यगफिरुज़्ज़ुनूब जमीआ इन्नहु हुवल गफूरुर रहीम। अल्लाह जुल जलाल बख्शने वाला है, इस वास्ते तुसी ना उम्मीद ना होया करो। अल्लाह अकबर कबीरा है। सही मुस्लिम दी हदीस है, इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, आका फरमांदे ने एक बंदा अगर किसी को कह देंदा है कि अल्लाह की कसम चुक के कहना कि अल्लाह ने तेनू माफ़ नहीं किया है, एक बंदे ने यो ही बात कही है, अल्लाह जुल जलाल ने फरमाया कि तू कौन है, तेनू किन्ने इख्तियार दिता है, तू अगले बंदे नू ये बात कहने वाला है। अल्लाह जुल जलाल ने उस बंदे नू माफ़ कर दिता है जिंदे बारे दूसरे बंदे ने कसम उठा के क्या सी कि तेनू माफ़ नहीं करना है। अल्लाह ने ओनू माफ़ कर दिता है, लेकिन कहन वाले दे अमाल नू ज़ाया कर दिता है, कहन वाले दे अमाल नू ज़ाया कर दिता है। इस वास्ते मेरे भाइयों, इंसान होने दे नाते गलतियां कमियां कोताहियां हो जांदियां ने, लेकिन अल्लाह दी रहमत ना उम्मीद ना होया करो। मैं यो पैगाम देना चाहना कि अल्लाह दे दर ते आते वेखी तेनों रंग लग जाएंगे, अल्लाह दे दर ते ते वेखी तेनों रंग लग जाएंगे। अल्लाह रहीम में अल्लाह करीम में तू रो के रब नू मना ते वेखी तेनों रंग लग जाएंगे। सब दा राज के अल्लाह दे के नहीं पछतांदा, सब दा मालिक अल्लाह सब दी बिगड़ी बनांदा।
حاجت روائے، کون؟ اللہ ذوالجلال حاجت روائے، مشکل کشائے، تو کر کے ویکھ صدا تے ویکھی تینوں رنگ لگ جان گے۔ سامنے حضرات، 10واں کام کہ کسے تے ایویں فتوے نہ لاندے رہا کرو، کہ ایویں قسمہ نہ اٹھایا کرو کہ اللہ نے تینوں کدی بھی معاف نہیں کرنا۔ اللہ دی رحمت بڑی وسیع ہے، اللہ ذوالجلال جنوں چاہے معاف کر دے۔ مالک کائنات دے کولوں دعا ہے کہ اللہ تعالیٰ سانو زیادہ تو زیادہ نیک عمال کرن دی توفیق عطا فرمائے، اللہ او کام چھڈن دی توفیق عطا فرمائے جیڑے ساڈیاں نیکیاں دے ضائع ہون دا سبب بندے نے۔ اللہ جب تک زندہ رکھے، اسلام تے زندہ رکھے، موت آئے آخری ٹائم زبان تے کلمہ جاری کر دے۔ آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔